میں کہا ساڈے آقا دنیا دے اندر ایک باری آئے نے، خوشی قیامت تک چلتی رہنی ہے۔ اور اس بات تے اللہ دا شکر ہے کہ یا اللہ تیرا شکر ہے بن منگیا مصطفیٰ دی غلامی عطا فرمائی ہے۔ سانو جناب کوئی منتراں نہیں منگنیاں پیاں، کوئی ایسی دعاواں نہیں کیتیاں کہ یا اللہ سانو محبوب دی امت پیدا فرما۔ اللہ تعالیٰ نے بن مانگے رسول کریم کی امت میں پیدا فرمایا۔ جے اگر تسی احوال پڑھو نا تے نبی آرزواں کر دے رہے یا اللہ سانو امت دے دے، سانو امت دے دے۔ اے امت کیڑی ہے؟ یا اللہ ایک نبی دا خاصہ پڑھیا ہے، قیامت والے دن 120 صفحہ ہون گیاں سارے نبیاں دیاں امتاں دیاں، 80 صفحہ ساڈے آقا دیاں سرکار دے غلاماں دیاں، 80 صفحہ، باقی 40 صفحہ سارے نبیاں دیاں۔ اے عظمت ہے۔ اور اس بات تے اللہ تعالیٰ دا شکر ادا کری دے کہ یا اللہ تیرا شکر ہے تو سانو محبوب دی امت پیدا فرما کے تے ساڈے تے اے احسان کیتا ہے کہ سانو رسول کریم دی غلامی اختیار کرے۔ اگر بندے دیکھنے نے بندے انڈیا وال بھی نے، بندے دیکھنے نے بندے چائنا چ بھی نے، جناب کچھو گھومے، چھپکلیاں، سپ کھا رہے ہیں، انڈیا ٹر جو جناب گاں دا موتر پی رہے ہیں، بڑے خوش ہو رہے ہیں۔ انڈیا تسی گاں دی قربانی نہیں کر سکتے، پابندی ہے، وہ گاؤں ماتا ہے۔ لیکن مسلمان گاں دا پیشاب پینا تے دور دی بات ہے، وہ دے چھٹیاں تو بھی بچدا ہے۔ کیوں؟ وہ پڑھیا لکھیا پی رہا ہے، وہ جناب شیشیاں چپا کے رکھ دے جی سویرے سویرے اسی پینا ہے۔ جیویں ساڈے نزدیک زمزم شریف برکت والا ہے نا، ہندو مذہب دے نزدیک وہ وصیت ہے گائے دے پیشاب دی۔ گائے نو ذبح نہیں کر سکتے، وہ گوبر دی جناب تسی بے رحمتی نہیں کر سکتے۔ تے مسلمان ہے پیشاب گائیں دے پیشاب تے کیوں وہ تے بچے دے پیشاب تو بھی کپڑے بچاندا ہے۔ ساڈے مائیاں دا نواں مسئلہ بنیا، او نہیں جی یہ چھوٹے بچے دا پیشاب ہے پاک ہے۔ کئی بیبیاں نے بھی یہ مسئلے اپنے کولوں ہی کھڑے نے، ہاں ہاں ایک دودھ پیندا، ہاں روٹی تو نہیں رکھنا، ہاں جنی دیر تک بچہ دودھ پیندا وہ پیشاب پاک نہیں، پاک ہی ہوندا ہے۔ او مائیے ایک دن دا بچہ جڑا نا وہ بھی پیشاب نپاک ہے، 2 دنوں دا، 10 دنوں دا، 2 سالاں دا۔ اے بیبیاں مائیاں نے کھڑے ہو چھوٹے سے بچے دا پیشاب تو پاک ہی ہوندا ہے۔ اللہ ایسی بات نہیں ہے، چھوٹے بچے کا پیشاب بھی ناپاک ہے، بڑا ہے تب بھی ناپاک ہے، کسی بھی جاندار کا پیشاب ہے وہ ناپاک ہوتا ہے۔ بات دور نکل جائے گی۔ مسلمان پیشاب کے چھینٹوں سے بھی بچتا ہے، کھاتا ہے تو حلال کھاتا ہے، اینو کیوں جناب کتے کا گوشت کھا لا ہے، دیکھنا تو دور دی گل ہے، ادھر وہ ذہن بھی نہیں جائے گا۔ کیوں؟ وہ چائنا والے جناب ڈڈو کھا رہے ہیں، سپ جناب کھا رہے ہیں، جناب جو بلی لگ دی کوئی بلی نہیں چھڑ دے، کیوں؟ ہے تو انسان نے نا، لیکن اللہ تعالیٰ نے مسلمان نو بھی آلہ بنایا ہے، وہ دی نفاست نو بھی آلہ بنایا ہے، ہر چیز جڑی نجس ہے وہ دے قریب جانے تو بھی منع فرما چھڑے ہیں۔ کی ہے؟ یہ صرف مسلمان دا خاص ہے۔ اللہ نے کرم کیتا ہے، حضور دی آمد دا صدقہ سارے دے اوتے کرم فرما چھڑے۔ گرامی کے حضرات، اللہ تعالیٰ نے قرآن مجید میں یہ بات ارشاد فرمائی ہے، ویسے بڑی لائٹ چلا دو سامنے، بڑی لائٹ سامنے، اللہ فرما رہا ہے هو الاول والآخر والظاہر والباطن۔ وہ اللہ اول بھی ہے، آخر بھی ہے، اللہ ظاہر بھی ہے، اللہ تعالیٰ باطن بھی ہے، تو وَهُوَ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ، تے اللہ تعالیٰ ہر شے نو جاننے والا ہے۔ اے جڑی آیت کریمہ نے نا، اے اللہ تعالیٰ دی حمد بھی ہے تے ساڈے پیارے آقا دی نعت بھی ہے۔ ساڈے آقا بھی اول، اللہ بھی اول،
اللہ ساڈے آقا نو اول بنان والا ہے تے اللہ نو کسی نے اول بنایا نہیں. اور رب ساڈے آقا او دے بندے نے, اور رب ساڈے آقا او دے بندے نے. پوری کائنات دے اندر سب تو عظمت شان جنوں اللہ نے عطا فرمائی وہ ساڈے پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے. اور اے جڑی آیت کریمہ ہے اے اللہ تعالیٰ دی تعریف بھی ہے تو سونے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نعت بھی ہے. تو حدیث پاک چاہتے ہیں کہ اللہ تعالیٰ نے ساری حضرت جابر اے حضور دے صحابی نے انہیں ایک دن عرض کی تھی یا نبی اللہ سوال ایک میرے ذہن چاہتا ہے کہ اللہ تعالیٰ نے سب تو پہلے کیڑی چیز نو پیدا فرمایا, میرے ذہن چاہتا ہے سوال ہے بے. حضور فرما دے ایک ایوی سوال ہے فرمائے متا واجبت لکن نبوہ, سونے تسی نبی کیوں دے ہو؟ ساڑھے صاحب نہ دے جناب حضور نے اعلان نبوت فرمایا نبی ہے. فرمائے متا واجبت لکن نبوہ, سونے تسی کیوں نے نبی بنے ہو؟ حضور فرما دے آدم بین الروح والجسد, آدم روح تے جسم دے درمیان سن, میں اس وقت بھی اللہ دی بارگاہ آخری نبی لکھیا جا چکیا ہے. ختم نبوت کوئی چھوٹی بات نہیں. اس وقت بھی رسول کریم صلی اللہ علیہ وسلم اللہ دی بارگاہ اندر آخری نبی سن. اور رسول کریم صلی اللہ علیہ وسلم کے صحابی حضرت جابر نے رسول کریم کو سوال کیتا یا رسول اللہ دسو اللہ تعالیٰ نے سب تو پہلے کس چیز نو پیدا فرمایا؟ حضور فرمایا یا جابرو ان اللہ خلق قبل الاشیاء نور نبی کا من نور ہی. اے جابر اللہ نے ساری کائنات تو پہلے تیرے نبی دے نور نو پیدا فرمایا ہے. اپنے نور وچوں مدے کوئی خیال کرے کہ اپنے نور دا مطلب ہے کہ اپنے نور دا حصہ کیتا, حصہ نہیں. اللہ نے محبوب دا نور اپنے نور دے فیض تو پیدا فرمایا. جویں عیسیٰ کون نے؟ روح اللہ. عیسیٰ کون نے؟ روح اللہ, اللہ دی روح دا ٹکڑا نہیں. جویں عیسیٰ روح اللہ نے, کلمت اللہ نے, حضرت عیسیٰ علی نبینا, ایویں ساڈے پیارے آقا صلی اللہ علیہ وسلم نور من نور اللہ. اللہ دے نور دا حصہ نہیں. معاذ اللہ کوئی کہے جی وہ اللہ دے نور دا ٹکڑا نے. اللہ نے اپنے نور دے فیض نال پیدا فرمایا. رسول کریم صلی اللہ علیہ وسلم ایڈی عظمت اور شان بیان فرمائی. فرمایا پھر اس نور دے حصے کیتے, وہ جڑا نور ہے اس نور دے حصے فرمائے, وہ دے نال اللہ تعالیٰ نے پوری کائنات کو پیدا فرمایا. کسے دے نال لوح بنایا ہے, پھر قلم بنایا ہے, پھر عرش اٹھانے والے فرشتے پیدا فرمائے. فرمایا اللہ تعالیٰ نے اپنے پیارے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فیض دے نور دے فیض نال ساری کائنات کو پیدا فرمایا. تیسری حدیث پاک فرمایا رسول کریم نے فرمایا جبریل تیری کنی عمر ہے؟ یا رسول اللہ عمر دا تے مینوں نہیں پتا. فرمایا پھر بھی یا رسول اللہ عمر دا نہیں پتا, لیکن اینا پتا ہے کہ چوتھے عجاب اندر ایک ستارہ چمکدا سی 70,000 سال بعد, 2-4 سال بعد نہیں, 70,000 سال بعد, 70,000 سال بعد. تو یا اللہ یا رسول اللہ وہ جڑا چمکدا سی نا میں انہوں 72,000 واری ویکھیا ہے, 72,000 مرتبہ. تو سرکار فرمان لگے وہ ستارہ تے میں ہی ہاں, وہ ستارہ تے میں ہی ہاں. اور پھر حضرت موسیٰ علیہ نبینا, موسیٰ کون نے؟ کلیم اللہ نے. تو کلیم اللہ کون ہوندا ہے؟ جڑا رب نال گلاں کرے. کلیم جڑا رب نال گلاں کرے. موسیٰ علیہ السلام نے کہا یا اللہ میں تینوں ویکھنا چاہنا. فرمایا لن ترانی, یا اللہ تینوں ویکھنا ہے ربی ارنی, یا اللہ تینوں ویکھنا چاہنا. فرمایا لن ترانی, موسیٰ مینوں تو نہیں ویکھ سکتا. اینی گل ہے کہ گلاں کیتیاں نے. موسیٰ علیہ السلام نے رب نال
گلاں کیتیاں نے وہ بھی حجاب دے اندر. فرمایا موسیٰ یا اللہ حکم. فرمایا موسیٰ جے کتاب لینی ہے نا تے تور تے آ. موسیٰ علی نبینا کتاب لینے واسطے تور پہاڑ تے گئے. اے وہی تور ہے جدو بندے کہتے تھی کہ موسیٰ تیرا رب ہی نہیں, جے رب ہے تو وکھا. انہیں کہا یا اللہ مانتے ہی کوئی نہیں. فرمایا جنہیں جنہیں ویکھنا 4-5 جڑے 5 بندے نے لے آؤ. اللہ دی تجلی آئے گی پہاڑ تے جے تجلی برداشت کر رہی نا تے تسی سمجھنا رب نو ویکھ لیا. کی ہویا قرآن مجید تفصیل دے اندر اے بات بیان فرمانی ہے. اللہ نے پہاڑی تے اپنی تجلی دا 1000واں حصے دے وچوں ایویں حصہ سٹیا. موسیٰ بے ہوش, بندے مار گئے, پہاڑ کالا سیاہ ہو گیا. یا اللہ بندے مار کے رہے, انہاں کہنا چنگا رب بکھون گیا ہے, بندے مار سکے. موسیٰ نبی کی دعا سے اللہ تعالیٰ نے دوبارہ جو ان کو زندگی عطا فرمائی. فرمایا موسیٰ یہ کتاب پکڑ لے, فخذ ما آتیتک وکن من الشاکرین, تے میرا شکر ادا کردا رہے تے کتاب پڑھدا رہے. اگلی بات جڑی بیان فرمائی, فرمایا مت علی التوحید علی حب محمد صلی اللہ علیہ وسلم. تیری جدو موت آئے نا, میری توحید اتے موت آئے تے محمد مصطفیٰ دی رسالت دے اتے موت آئے. انہاں دی محبت ہونی چاہیے تیرے دل چ. موسیٰ نبی عرض کیتی یا اللہ من محمد, یا اللہ محمد کون؟ یا اللہ میرے تو ود بھی تیری بارگاہ کسی کا مقام ہے. فرمایا موسیٰ یا اللہ کون ہے کہ تیرے نال تے محبت ہے یا تو رب خالق ہے, تو یا اللہ اے محمد کون ہے کہ تیری توحید دے نال نال انہاں دی محبت ضروری ہے. یا اللہ کون ہے؟ فرمایا موسیٰ جے تو میری بارگاہ دا قرب چاہنا نا, انہاں نے محبت بھی رکھ دے, انہاں دے درود بھی پڑھیا کر. انہاں نے محبت رکھ دے انہاں دے. موسیٰ علیہ السلام عرض کیتی یا اللہ کون ہے؟ فرمایا لولا محمد و امتہ. فرمایا پیارے موسیٰ جے میں محمد نو پیدا نہ کردا تے انہاں دی امت نو پیدا نہ کردا, لما خلقت الجنہ ولا النار ولا الشمس ولا اللیل. فرمایا نہ میں رات نو پیدا کردا, نہ میں دن نو پیدا کردا, نہ میں جنت نو پیدا کردا, نہ میں دوزخ نو پیدا کردا, حتیٰ کہ اسی اپنا رب ہونا بھی ظاہر نہ کرتے. فرمایا موسیٰ بس تیرے تے بات لازم ہے, میری توحید تے ایمان رکھ تے انہاں دے درود پڑھیا کر تے انہاں دی محبت تے زندگی گزار. موسیٰ نبی عرض کیتا یا اللہ اگر اے نہ ہوندے, نہ دوزخ ہوندی, نہ جنت ہوندی, نہ زمین ہوندی, نہ آسمان ہوندا, نہ شمس ہوندا, نہ قمر ہوندا, کیا یا اللہ ایڈی قرب. فرمایا جے میری بارگاہ کے اندر قرب چاہنا تو محبت انہوں نے کرنی پہنی ہے. یا اللہ میں کلیم ہاں, تو او کون ہے؟ فرمایا پیارے تو کلیم ہے, او میرا حبیب ہے. کلیم ہوندا ہے جیڑا رب نہ گلاں کرے, تے حبیب وہ ہوندا ہے جدی رضا رب آپ چاہے. کلیم آندا یا اللہ تینوں ملنا ہے, تینوں ویکھنا ہے, آواز آندی لنترانی. حبیب ہوے رات نو ستیا پیا ہے, اللہ جبریل نو کہ اللہ جبریل جا تے اٹھانا کوئی نہیں, پیر چومنے تے اکھ کھل جائے گی. اے فرق ہی کلیم تے حبیب دے اندر ہے. موسیٰ کلیم ہوندا ہے جڑا رب دا یاری لائے, تے حبیب ہوندا ہے رب جدیاں یاریاں چاہے, رب جدے نال محبت کرے. اور یہ بات بیان فرمائی, فرمایا کلو احد یطلب رضائی, ساری دنیا چاہتی ہے اللہ راضی ہو جائے, تے رب چاہتا ہے میرا حبیب میرے تے راضی ہو جائے.
اے فرق ہے حبیب اور کلیم دے. تے پھر جدوں انہاں گلاں سنیاں نا ہور روایتاں دے اندر ہے یا اللہ ایڈی پیاری امت, یا اللہ پھر امت مینوں دے چھڈ. فرمایا نا اے تے نبی آخر الزمان دی امت ہے, وہ دا حصہ ہے. تے پھر موسیٰ نبی بھی کردے نے یا اللہ جے امت بھی نہیں دینی تے ساڈی دعا ہے یہ کہ مینوں اپنے محبوب دی غلامی عطا فرما, سانو انہاں دے غلاماں وچ شامل فرما. یہی وجہ ہے کہ اللہ تعالیٰ نے سارے نبیوں کو وعدہ لیا ہے, او نبیو وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ, اے ساری ہے کہ جدوں میرا نبی تواڈے اندر آ جائے, تواڈیاں رسالتاں ختم, تواڈیاں نبوتاں ختم, تے تسی حضور دی غلامی اختیار کرنی ہے. سوال ہے کسے نبی دے دور تے ساڈے آقا تشریف لے آئے نہیں, تشریف لے آئے, آخر تے ساڈے پیارے آقا تشریف لے آئے نے. تے وعدہ اے لیا ہے کہ جدوں تواڈے وچ آ جان تواڈیاں رسالتاں ختم, انہاں دی بارگاہ دے اندر حاضری پیش کرو, سکہ انہاں دا چلنا ہے. سوال اے وے کہ کسے نبی دے دور 'چ ساڈے آقا نہیں آئے, ساڈے آقا دے آخر وچ آئے نے. اس بات وال اشارہ سی آنا تے کسے دور دے اندر نہیں, تے ہن نبیاں بھی عرض کیتی ہے مالکا محبوب تے بھیجیا ہی آخر تے. اللہ تعالیٰ نے معراج دی رات سارے نبی کٹھے کر کے اللہ تعالیٰ نے اس مسجد دے اندر کٹھے کر دے, تے سارے انتظار کر رہے ہیں, سارے انتظار کر رہے ہیں. مسجد اقصیٰ دے اندر لائناں ودیاں نے تے دعاواں بھی کر دے نے یا اللہ نبی بھیج دے. سارے نبی انتظار کر رہے ہیں. امام کون بنے؟ امام تے وہ ہوندا جڑا اعلیٰ ہوئے, علم چ بھی بے مثال, ہر لحاظ نال بے مثال. جبریل نے ساڈے آقا نو پھڑیا, ہاتھ تو پھڑیا تے اگے امام بنا چھڑیا. ایس بات وال اشارہ سی اے امام الانبیاء بھی نے تے سارے مصطفیٰ دی زیارت بھی کر لو. اللہ کے پیارے نبی نبی مکرم صلی اللہ علیہ وسلم حضرت داؤد علیہ نبی نا ہے, اللہ نے زبور عطا فرمائی ہے. اللہ دی بارگاہ چرد کیتی مالکا زبور دے اندر جدوں میں وہی تلاوت کرنا نا تے ایک نا آندا ہے, تے جدوں وہ نا آندا ہے نا تے میرے کمرہ روشن ہو جاندہ ہے, کھڑکیاں بالے چھتاں دیواراں رقص کر دیاں نے. یا اللہ جدوں نا آندا ہے نا تے میرا محراب وہ بھی جنبش وچ آ جاندا ہے. یا اللہ کون ہے؟ فرمایا پیارے داؤد اے نبی آخر الزمان ہے, نبی آخر الزمان ہے. فرمایا کہ ساری کائنات کو میں نے ان کے لیے ہی پیدا فرمایا ہے. اور یہ بالکل حدیثوں میں یہ بات واضح ہے کہ اللہ تعالیٰ نے ساری کائنات کو حضور کے لیے پیدا فرمایا ہے, اور ساری دنیا یہ چاہتی ہے ساڈے تے اللہ راضی ہو جائے. اللہ چاہتا ہے محبوب اسی چاہنے ہیں تو ساڈے تے راضی ہو جائے. ایک بہت پرانے دور میں ایک نعت ہوتی تھی نا, کی نہ کیتا یار نے ایک یار واسطے, رب محفلاں سجائیاں نے دیدار واسطے, اکھیاں بنائیاں سونے دے دیدار واسطے. اور حضور سرور کونین کا نام نامی اس میں گرامی محمد. محمد کیا ہوتا ہے؟ محمد وہ ہوتا ہے کہ جس کی ہر لمحہ تعریف کی جائے, ہر لمحہ تعریف کی جائے. اور ہمارے پیارے آقا کا نام جس وقت آدم علیہ السلام جنت تو باہر نکلے نا, اللہ تعالیٰ کا حکم ایسی کہ پیارے آدم لا تقرب هذه الشجرہ, آدم اے درخت کے قریب نہیں جانا. حکم سی نہیں جانا, منشا سی جانا ہی جانا ہے. درخت کے قریب گئے وہ لمبی بات ہے, جسم سے لباس جنتی اتر گیا, اللہ تعالیٰ نے زمین پہ بھیج دیا. جب زمین پہ بھیج دیا تو کیا ہے, حضور کے چچا حضرت عباس وہ کیا کہتے ہیں, انہوں نے کہا یا رسول اللہ میرا دل کرتا ہے تہاڈی نعت پڑھا.
فرمایا میرے چاچا میری نعت پڑھ اللہ تیرے منہ نو ڈنگا ہونے تو بچائے. پتا چلا جڑا بندہ سرکار دی تعریف کردا ہے او دا منہ بھی سلامت رہندا ہے. جڑا بندہ سرکار دی تعریف کردا او دا منہ بھی سلامت ہی رہندا ہے. انہاں جڑی تعریف کیتی میں مفہومی ترجمہ پیش کر لگا. یا رسول اللہ جدوں آدم علیہ السلام جنت چ سی تے تسی انہاں دے پشت دے اندر موجود ہو تے جدوں زمین تے آئے تے تسی انہاں دی پشت دے اندر موجود ہو. مفہوم ہے کہ جدوں نوح علیہ السلام وہ بیڑے وچ بیٹھ گئے ان کا چلو آؤ بیٹھو بچ جاؤ گے. جڑا نہ بیٹھا پاویں سکا پتر سی جن میں پہاڑ تے چڑھ جاں گا سارے ختم ہو گئے. جڑے نوح علیہ السلام دی کشتی وچ بیٹھے وہ بچ گئے. فرمایا تسی اوتھے موجود ہو. تے جدوں حضرت ابراہیم علیہ السلام انہاں نے لوکاں دے اگ وچ سٹیا نا تے بھلا اگ نے کیوں نہیں ساڑیا؟ تسی اپنے باپ ابراہیم دی پشت دے اندر موجود ہو. تے اسماعیل علیہ السلام دی گردن تے چھری کیوں نہیں چلی؟ اس واسطے کہ تسی انہاں دی پشت دے اندر موجود ہو. اے اللہ تعالیٰ نے وعدہ لیا ہے سارے نبیوں کو. اور حدیث پاک دے اندر آندا ہے اللہ تعالیٰ نے ساڈے آقا دا نام نامی اسم گرامی جنت دے اندر جڑیاں حوراں نے انہاں دیاں پیشانیاں تے اللہ نے ساڈے آقا دا نام جنت دے دروازیاں تے جنت دے اندر جڑے درخت نے انہاں دے پتیاں دے اوتے جنت دے ہر درخت دے اوتے ہر حور دی جبین دے اوتے اللہ تعالیٰ نے ساڈے پیارے آقا دا نام لکھ چھڑیا ہے. کئی بندے آندے تھے اللہ دا نام تو علاوہ کسی دا نام چیز اوتے آ جائے تو حرام ہے. تے میں کہا تہاڈے اوتے جنت بھی حرام ہے کیونکہ جنت دے بوٹیاں دے جنت دے بوٹیاں دے پتیاں دے جنت دے دروازیاں دے اللہ کریم نے ساڈے آقا دا نام نامی لکھیا ہے. گویا انج کہہ لو ساڈے آقا دے چرچے زمیناں تے ساڈے آقا دے چرچے آسماناں تے ساڈے آقا دے چرچے عرشاں تے بھی نے تے ساڈے آقا دے چرچے فرشاں تے بھی نے. ایسے واسطے کہنے والے نے بڑا پیارا ترجمہ کیتا ہے عرشاں فرشاں تے چرچے در یتیم دے. مل کے پڑھیے عرشاں در یتیم دے عرشاں در یتیم دے رتبے نے سب تو آلہ رتبے نے سب تو آلہ مدنی کریم دے رتبے نے مدنی اے سینے ہاتھ رکھ کے بہ گئے کہندے دل لٹ کے لے گئے. اے سینے ہاتھ رکھ کے بہ گئے کہندے دل لٹ کے لے گئے. جنہاں دے دل نو پہ گئے کنڈل حامی مدے. پڑھیے جنہاں دے کنڈل ہاں. حضرت ابو قرصافہ ماں تے ماسی کول رہندے نے باپ فوت ہو چکے ہیں. ماں تے ماسی روز منع کر دیے غار حرا والے پاسے نہیں جانا. جڑا مردی تینوں غار حرا والے بندے کھڑے ادھر نہیں جانا. ماں ادھر کی ہے تینوں پتہ ہے ادھر مسلماناں دا نبی ہے تے جڑا کہندا اونوں ویکھ لیندا او دا کلمہ پڑھ لیندا پتر ادھر نہیں جانا جدھر مرضی جا. تے ابو قرصافہ کی کردے نے بکریاں چراندے نے. تے تھانوں پتہ ہے بچیاں نوں کو ادھر نہیں جانا کہندے جدھروں منع کیتا اوتھے جانا ہے. ایک باری جانا ہے پھر نہیں جانا. میں دیکھاں گا کہ میرے تے جادو چلدا ہے. ماں تے ماسی دی گل دین چ اکو باری جانا ہے پھر آپا نہیں جانا. ایک باری بھی جادو چل جاندا ہے بہت ہی باری جائیے تے پھر بھاویں چل جائے. میں ایک باری جانا ہے. ابو قرصافہ رسول کریم دے سامنے آ گئے نے تے جدوں رسول کریم دی نظر انہاں دے اوتے پے گئی ہے سینے ہاتھ رکھ کے بہ گئے کہندے دل لٹ کے لے گئے. اے جنہاں دے دل نو پہ گئے کنڈل حامی مدے. جنہاں دے
कुंडल हूँ देखते ने पहले मां कहती पुत्र बकरियां चार पहले उठता ही नहीं हूँ रुकता ही नहीं सारी रात जनाबे वाला नींद भी नहीं आए किदों छेती सवेर चढ़े तो बकरियां खोल के टुर जाता है मां पूछती पुत्र की गल है पहले तू कभी रुकिया नहीं हूँ कभी जनाबे वाला सवेर सुबह चढ़न तो पहले तेरी तैयारी है बकरियां लैके निकल जाना है आखिया अम्मा मैं की दसा जगह ही बड़ी प्यारी लभी है बड़िया सोहनिया चरदियां ने मां कह लगी जे बकरियां चरदियां ने तो फिर उत्ते नजर ना आन दुध दे देंदी कोई नहीं जाना हजूर की बारगाह च बह रहना है एक दिन कह लगा हजूर मैं तो बकरियां चराना आना है अबू कुरसावा ते बकरियां तो दुध देंदियां नहीं सरकार ने फिर मैं लिया के एक एक बकरी उत्ते हजूर ने हथ फेरे ते बकरियां जनाबे वाला हवाने भर गए मां कहती पुत्र करसावा रोज इत्थे ही जाया कर इत्थे ही जाया कर अम्मा याद नहीं पक्की गल है इत्थे ही जावा आखे इत्थे ही जा काफी दिन गुजरे हालात बदल गए ना मां नूं कहन लगा मां ते मासी तुसी आंदियां जादू चल जांदा है उधर नहीं आना ते मैं ते टुर गया जे कह लगी फिर आख्या मैं तो दिल भी दे छड़िया ते जदों उन्होंने दिल दे छड़िया ना ते ए जिहड़ी रेल पेल ते मुहब्बतां ते साडे घर दे हालात बदल गए ने ना ते उन्हां दे हत्थां दे इशारे दी वजह तो बदले ने आख्या हुण मां नूं ते मासी नूं लैके सरकार दी बारगाह च सीने हथ रख के बह गए कहंदे दिल लुट के लै गए जिन्हां दे दिल नूं पै गए कुंडल हामी मदे जिन्हां दे कुंडल हामी मदे अरशां फर दुर्रे यती मदे रुतबे ने मदनी करी रब जदों वंडा पाइया ये महफिल साडे हिस्से आईया ए पक्की गल है जो रब ने लिख छड्या ना वो हर एक नूं मिलना है सानू इस गल ते अल्लाह दा शुक्र है अल्लाह ने मुसलमानां च पैदा कीता है ते मुसलमानां च पैदा करके सुनिया दे घरां च पैदा कीता है इत्थे कदी गौस पाक दा जिक्र कदी सुल्तान बाहू दा जिक्र कदी दादा साहब दा जिक्र कदी ख्वाजा साहब दा जिक्र कदी शहनशाह करबला दा जिक्र कदी मुस्तफा दे मिलाद वाले आका दा जिक्र रब जदों वंडा पाइया रब जदों वंडा पाइया ये महफिल साडे हिस्से आईया क्यों सदके ते वारी जाइए रब दी तकसीम दे सदके कई ऐसे भी बंदे हैं 11वीं का लंगर पक्का है ना ठुड्डे मारते हैं ऐ की शिरक है मैं क्या तेरी किस्मत ही नहीं ना तेरी किस्मत मिलाद दा लंगर ना जनाबे वाला मेराज दा लंगर ना दादा साहब दा लंगर ना 11वीं दा लंगर इन्नी गल जरूर है कई बंदे खा रहे होंगे ने दुआ ना हराम है वो कहता तुहानू नहीं पता खाना जायज है खिलाना हराम है एक किस्मत की गल है ते इस गल ते अल्लाह का शुक्र है अल्लाह ने सानू हुजूर दे आशिकां च पैदा फरमाया आशिकी लोग होंगे ने जिहड़े नारे लांदे ने ते कई बंदे भी ऐसे उन्होंने जुलूस दे विच कहंदे ने बच्चे अगे क्यों असीं पिछे पिछे होइए यार शर्म की गल है असीं कलमा हुजूर दा नहीं पढ़िया साडे जिस्मां दे अंदर इन्ने खून दे कतरे नहीं जिन्ने साडे आका ते साडे ते एहसान ने असी पूरी जिंदगी सजदा अदा करिए रब दा शुक्र अदा नहीं कर सकते कि अल्लाह ने बिन मंगया सानू मुस्तफा दी गुलामी अता फरमा छड्डी तो फिर मिलाद शरीफ वाले दिन बंदे नूं शर्म नहीं करनी चाहिए जी मैं हुण नारे लावां मैं नारा तकबीर दे हत्थ चुकां मैं खुशी करा मैं झंडा चुका मैं ये करा और तू सारी उम्र भी झंडा चुक ते हजूर दे एहसानां दा बदला नहीं चुका सकता ओ हजूर पैदा हो उम्मत नूं याद रखन हजूर दुनिया ते जान उम्मत नूं याद रखन मिराज ते जान ते हजूर फिर भी कहंदे ने या अल्लाह मेरी उम्मत ते उम्मती कैसा है ओ जी किथे लिखिया है झंडा किथे लिखिया है मिलाद किथे लिखिया है
دیگا کتے لکھیاں نے بینر کتے لکھے ہیں میں یہی کام منڈے کا ویاہ ہوئے تو سارے جائز کر دینا ہے وہ نہیں جی نبی پاک نے کیتا ہے دیکھو نا میلاد شریف آ رہا نا سوشل میڈیا دے کئی بغیرت لو جی ابو بکر صدیق کے دور میں اتنی مرتبہ آیا عثمان عمر فاروق کے دور میں اتنی مرتبہ آیا عثمان غنی کے دور میں اتنی مرتبہ میلاد شریف آیا کسی نے منایا نہیں تو سنی تم کیوں مناتے ہو کہ سارے بندے کو یار گل تو ٹھیک ہے میں نے کہا اللہ کو بندو خوشی ہر دور میں اپنے لحاظ سے کی جاتی ہے حضور تشریف لائے عرشی بھی خوش فرشی بھی خوش ایک چودھری انہوں میں جاننا جڑا رو رہا ہی 12 ربیع الاول دن چوری ابلیس رنا ابلیس مر گیا کیوں ہے چور صاحب مر گیا کیوں ہے نبی آخر الزمان پیدا ہو گئے تو تانوں کی گل ہے تسی رو رہے ہو ان کا رونا اس گل دا آیا آدم بھی آئے موسیٰ بھی آئے عیسیٰ بھی آئے کم و بیش 1,24,000 نبی آئے تے میں رویا نہیں تے ہن کی گل ہے آکھیا او نبی ہے ساری زندگی بھی پٹھے پاسے لا لاں گا اللہ دی بارگاہ وچ سجدہ کر کے تے امت بخشا کے انہاں نے لے جانی ہے اس واسطے میں رو رہا تے اج بھی کئی لوگ اپنے ابے دی سنت نوں مناندے نے او جی کتھے لکھیا ہے نہیں کرنا چاہیے تے عاشق ادو بھی سرکار دے نعرے لاندے سی تے اج بھی لانے ہاں دنیا ختم ہو سکتی ہے لیکن حضور دا عشق اور حضور دے میلاد دے نعرے ختم ہو سکتے نہیں کم از کم ہور زیادہ کوئی نہیں ایک جھنڈا تے لائی چھڑ سکتا نا بندہ ایک جھنڈا تے اپنے کوٹھے تے لائی سکتا ہے نا تے جدو الیکشن ہوندے نے نا کوئی ووٹ منگن جائے نا تے کئی بندے ڈردے نے چودھریاں تو اپنے کو چھتی چھتی منڈے نو کہن گا جھنڈا لا دے تھلے جا کے چوری صاحب آ گئے ناراض نہ ہو جان ووٹ اسی لینے تے جھنڈا انہوں نے لایا مثال کے طور تے پیپل پارٹی کا لایا یا پی ٹی آئی کا لایا یا نون لیگ کا لایا جتھے جھنڈا لگا انہیں دوروں پتہ لگ جانا ووٹ کی منگنے نے یہاں دے پی ٹی آئی نو دینے نے یہ کو ووٹ کی منگنے نے انہیں تو فلانے نو دینے نے تے جھنڈا سنی دے گھر تے لگیا ہوئے نا دسن دی لوڑ نہیں پیندی دوروں ہی پتہ چلتا حضور دے عاشقاں دا ویڑا ہے حضور دے عاشقاں دا مکان ہے اس واسطے اسی یہ نہیں کہندے کہ لکھاں روپیہ لا لو تے کئی بندے کہو لو جی کسی غریب دی بچی شادی کر دیو اے جھنڈے لانا لڑیاں لانیاں نے کسی غریب دی دھی نو دے دیو وہ میں کیا جڑے سرکار دے میلاد تے خرچ کرتے ہیں نا وہ اس تو ود غریباں دی خدمت کرتے ہیں اس تو ود وہ لنگر چلانے نے تے سرکار دے میلاد کا ذکر پورا سال ہی لنگر چلتا رہتا ہے اس لیے وہ بندے بھی ادھر موجود ہوتے ہیں ہمارے گلی محلوں میں لیکن الحمدللہ الحمدللہ اسی تے میلاد تاں منانے ہاں کہ جڑی عورت زندہ زمین کے اندر دفن ہوندی سی نا حضور آئے تے عزت مل گئی جڑی ماں اپنے شوہر دے مرنے تو بعد انہوں جلایا جاندہ انہوں گھروں باہر کر دیتا جاندہ انہوں منڈیاں چ ویچ دیتا گیا اسی تے تاں میلاد منانے ہاں اللہ نے حضور دے صدقے ماواں نوں عزت عطا فرما چھڈی باپاں نوں عزت عطا فرما چھڈی بیٹیاں نوں عزت عطا فرما چھڈی بھراواں نوں عزت عطا فرما چھڈی بہناں نوں عزت عطا فرمائی حضور آئے تے سارے جہانت تے خوشیاں تقسیم ہو گئی اور آخری بات ہے عرب کے اندر یہ رواج ہوتا تھا جڑے گھر چ بیٹی پیدا ہوندی نا وہ غم کردے ہوئے بیٹی پیدا ہو گئی ہے لیکن جس سال حضور پیدا ہوئے تو کسے گھر بھی بیٹی پیدا نہیں سارے اللہ نے بیٹا ہی عطا فرمائے کیوں کہ کوئی محروم نہ رہ دے سارے اللہ تعالیٰ نے خوشیاں دے اندر شریک فرما لیا اللہ دی بارگاہ دعا ہے کہ اللہ تعالیٰ سانو صحیح معنی دے اندر ذکر میلاد کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا